اس حیا والے نوجوان بندے نو اللہ اپنی رحمت نل جدن کوئی سایہ نہیں ہوئے گا اپنے عرش دا سایہ عطا فرما دیں گے۔ اے آؤ نا نوجوانو حیا پیدا کر لو، کمرہ بندے راتیاں تاریکیاں نے سمجھ دے ماپے نہیں ویندے، میرے رشتہ دار نہیں ویندے، میرے یار بیلی تے پین پرا نہیں ویندے۔ اے آؤ نا پیاریو جتھے کوئی نہیں ویندا عرش والا رب پہ ویندا ہے۔ أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ إن الذين يحبون أن تشيع الفاحشة في الذين آمنوا لهم عذاب أليم في الدنيا والآخرة، والله يعلم وأنتم لا تعلمون۔ واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک خالقی کائنات مال کے ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات ہے۔ پیارے ساتھیوں، دنیا کے اندر ہر قسم دے لوگ نظر آؤ گے، جدو بندہ سروے کرتا ہے اللہ والے بھی نظر آؤ گے اور جڑے شیطان دے پیروکار نے وہ بھی بہت زیادہ نظر آؤ گے۔
لوگ نظر آؤ گے اور بڑے بڑے جو بے حیا ہیں انہوں کی اکثریت بھی زیادہ ہے، لیکن جس بندے دے اندر حیا ختم ہو جاتا ہے نہ وہ والدین دا حیا کردا ہے، نہ بہناں بھراواں دا حیا کردا ہے، نہ اپنے امام خطیب دا حیا کردا ہے، نہ اپنے پیاریاں دا حیا کردا ہے۔ جدے اندروں حیا ختم ہو جاتا ہے نا، سمجھ لو او دی دنیا آخرت تباہ ہو گئی ہے، برباد ہو گئی ہے۔ رب دے ہاں او دا مقام و مرتبہ ختم ہو جاتا ہے۔ رب دیاں نظراں دے اندر بے حیا بندے دی کوئی اہمیت، کوئی ویلیو نہیں ہویا کرتی۔ انج کہہ لو جویں ایک پھول نے او دے اندر خوشبوواں بھریاں نے، بغیر خوشبو دے پھول کی حیثیت نہیں، بغیر خوشبو دے پھول کی قدر و منزلت نہیں۔ اسی انداز دے نال جیڑا بندہ بے حیا ہو جاتا ہے نا، او دی قدر و منزلت بھی رب دے ہاں ختم ہو جاتی ہے، اور بندہ ذلیل ہو جایا کرتا ہے۔ اور خود میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت تو فرما رہے ہیں، الحیاء والایمان قرآن جمیعا، حیا اور ایمان دونوں لازمی و ملزوم نے، اکٹھیاں نے۔ اگر ایک چیز ختم ہو جائے نا، ایمان چلا جائے یا حیا چلا جائے، ایک چیز ختم ہو جائے تو دوسری خود بخود رخصت ہو جائے گی، ختم ہو جائے گی۔ آؤ نظر قرآن کے الفاظ سے بات فرما لو۔ اللہ جلال نے اس بات کا تذکرہ اپنے قرآن کے اندر بیان فرما دیتا ہے۔ پہلا تین چیزاں کا آرڈر اللہ جلال کرن دے نے، اور بعد کے اندر اللہ تین باتوں تو، تین چیزاں تو منع کردے نظر آ رہے ہیں۔ پیغام خداوندی اللہ جلال فرما رہے ہیں، ان اللہ یامر بالعدل والاحسان وایتاء ذی القربى وینہی عن الفحشاء والمنکر والبغی یعظکم لعلکم تذکرون۔ پیغام خداوندی جے میری بنائی گل نہیں، اللہ جلال فرما رہے ہیں، ان اللہ یامر
احسان تے نمبر 2 رب آرڈر دے رہے نے حکم کرن دے نے ایک دوجے نال احسان کرے آجے ایک دوجے نال پیار تے محبت دا اظہار کرے آجے وَإِيتَاءِ ذِي الْقُرْبَى اللہ ذوالجلال فرما رہے نے جیڑے تواڈے قریبی نے نا انہاں نال بھی پیار کرنا محبت دا اظہار کرنا ہے جیڑے تواڈے قریبی نے عزیز و قارب رشتے دار نے پہلیاں تین چیزاں دا اللہ ذوالجلال آرڈر دے رہے نے حکم دے رہے نے اور اگے تین گلاں تو اللہ منع کرن دے نے اللہ ذوالجلال فرما رہے نے وَيَنْهَا عَنِ الْفَحْشَاءِ وَالْمُنكَرِ وَيَنْهَا عَنِ الْفَحْشَاءِ وَالْمُنكَرِ رب العالمین پہلی جڑی بات ہے نا پہلی جڑی چیز ہے جیدے تو اللہ ذوالجلال روک دینے منع کرن دینے او بے حیائی ہے اللہ ذوالجلال بے حیائی کو منع کرن دینے رب العالمین دا قرآن دے وَيَنْهَا عَنِ الْفَحْشَاءِ وَالْمُنكَرِ اللہ ذوالجلال کو تو منع کرن دینے اور جدو بندہ بے حیائی تو رک جاندے نا حیادار بندہ بن جاندہ ہے حیا والا بندہ گناہ تو بھی رک جایا کردہ ہے تے جے بندہ بے حیا بن جائے نا تے بے حیا بندہ پھر گناہ در گناہ کردہ جائے گا اوے خلونا پہلی جڑی چیز اللہ ذوالجلال فرما رہنے وَيَنْهَا عَنِ الْفَحْشَاءِ وَالْمُنكَرِ اللہ ذوالجلال بے حیائی کو لو روک دے نظر آ رہنے بے حیائی کو لو منع کر دے نظر آ رہنے اور قرآن دا اور مقام درہ سماعت فرما لو رب العالمین نے اس بات دا تذکرہ خیر فرمایا ہے جیڑا حیا ہے نا حیا وہ مردانوں میں کرنا چاہیے تے عورتانوں میں ضرور کرنا چاہیے یہ نہیں کہ صرف حیا عورتوں واسطے ہی ہے نا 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 اللہ ذوالجلال نے سورہ نور دے اندر مردانوں الگ بتلایا تے عورتانوں الگ کہہ دیتا ہے سن لو ذرا پیغام خدا بندے اللہ ذوالجلال فرما رہنے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے ذرا تسی اپنی زبان نبوت تو کہہ دے وہ بتلا دے وہ اللہ ذوالجلال فرما رہنے کل المؤمنین یغضوا من ابصارہم وَيَحْفَظُوا فُرُوجَهُمْ ذَلِكَ أَزْكَى لَهُمْ إِنَّ اللَّهَ خَبِيرٌ بِمَا يَصْنَعُونَ اللہ ذوالجلال مومن بندیانو خطاب فرما رہنے اے ایمان دا دعویٰ کرنے والو کل المؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم ذالک ازکی لہم اللہ ذوالجلال کہہ رہنے ایمان والیو اپنیاں نظران نیویاں کر لو اپنی عزت دی حفاظت کر دے جایا جے جیڑے ایمان والے نے نا مرد اللہ ذوالجلال کہہ رہے نے
جدو زمین تے چلنے تے نیویاں پا کے چلنا ہے تے جیڑے مومن نے نا مومن قرآن دے دوسرے مقام تے اللہ ذوالجلال فرما رہے نے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا اللہ والے جدو زمین تے چل دینے تے نیویاں پا کے چلیا کر دینے اللہ والے جدو زمین تے قدم رکھ دینے اپنیاں نظرہ اٹھا کے نہیں چلیا کر دے اپنیاں گردنہ اکڑا کے نہیں چلیا کر دے اپنیاں نگاہاں اٹھا کے نہیں چلیا کر دے کینج چل دینے یمشون علی الارض اللہ والے چل دینے تے نظرہ جھکا کے چلیا کر دینے اے آونا لاہوریو اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کمانگا انج دے جدو پیارے زمین تے چل دینے نا زمین میں ہر قدم دے بدلے سبحان اللہ دے ترانے گاندی ہوئے گے زمین میں ایک ایک قدم دے بدلے الحمدللہ دے ترانے پڑھ دی ہوئے گی یہ رب والے یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا اے اللہ والے انداز اللہ والے دیاں نشانیاں تے ایتھے رب آرڈر دینے نے قُلْ لِلْمُؤْمِنِينَ يَغُضُّوا مِنْ أَبْصَارِهِمْ اے ایمان والیو اپنیاں نگاہاں نیویاں کر لو اپنیاں نگاہاں نیچیاں کر کے چلیا کرو اور جنہ منن دا حق ادا کر کے دکھا دیتا ہے سبحان اللہ حضرت فاروق اعظم کہہ دیو رضی اللہ تعالی عنہ نے نا ایک لشکر روانہ کہتا ہے تے چل دیاں عیسائیاں دے نال آمنا سامنا ہو رہے آئے عیسائیاں دے نال مقابلہ ہونے والا ہے تے جیڑے عیسائی نے نا انہ دے وچو جیڑا ایک عیسائی پادری پوپے کہن لگا جیڑے مسلمان نے نا یہ بڑے بہادر ہویا کر دینے یہ تے بڑے اللہ کو لو ڈرنا والے ہویا کر دینے انہاں نو اسی اصلے نل طاقت دے بل بوتے تے اسی شکست نہیں دے سکتے انج کرو اپنی جوان بیٹیاں نو بناؤ سنگار کر کے نا میک اپ کروا کے انہاں نو انہاں دے رستے تے کھڑیاں کر دیتا جائے جدو نگاہاں اٹھا کے ساڑیاں بیٹیاں وال چہریاں وال تکن گے انہاں دا حیاء ختم ہو جائے گا جدو نظرہ اٹھا کے انہاں بیٹیاں وال ویکھن گے اسی کامیاب ہو جاوانگے یہ ناکام ہو جانگے تے جیڑا قافلے دا سپاہ سالارے نے خبران ایدے تک پہنچ گئیاں نے ویندے نے انداز بڑا عجیب بن گئے آئے بناؤ سنگار کروا کے اپنیاں بیٹیاں نو رستے دے اندر کھڑیاں کر دیتا بٹھا دیتا گیا آئے تے جڑے سالارے سپاہ سالارے لشکر دے جڑے امیر نے انہاں نے نا امیر المومنین سیدنا فاروق اعظم تک پیغام پیجے آئے امیر المومنین جی حالات بڑے نازک بن گئے نے اینج دا معاملہ بن گیا ہے دسو نسی کی کریے
لشکر دے اندر سارے نوجوان نے، سارے نوجوان نے تے عرصہ ہو گیا اپنے گھراں تو جدا ہویا ہے، آخر انسان نے بندہ پھسل سکتا ہے تے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ پیغام بھیج دینے، اے سالارے لشکر، اس لشکر والے انو قرآن دی ایک ایت کٹھیاں کر کے سنا دے وہ، میرا ایمان انہ دیاں نگاہاں اٹھن گیاں میں نہیں ہے۔ امیر المومنین نے پیغام بھیجے آئے، اے سالارے لشکر، انہاں نو سورہ نور دیئے ایت ایک سنا دیتے جائے، تے سارے انو جمع کر کے نا سالارے لشکر اے سنان دے آئے، کہن لگا کل المؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم ذالک ازکی لہم ان اللہ خبیر بما یصنعون۔ ایک ایت سنائی ہے لشکر مجاہدین نو تے گزرن لگے نے، اے بہو بیٹیاں انہاں دیاں میک اپ کیتا ہے، سارے دا سارا لشکر انہاں دے کولو گزر گیا ہے، لیکن اللہ دی قسم ہے لشکر وچو ایک بندے نے بھی انہاں بچیاں وال اکھ چک کے تکیا ہی کوئی نہیں۔ آج جنہاں نے قرآن تے عمل کیتا ہے نا، جنہاں نے قرآن منیا تے من کے دکھا دیتا ہے، تے سالارے لشکر پیچھے نے جدو یہ گزرن لگے نے، ایک بہو بیٹی ایک نوجوان لڑکے آواز دے کے کہن لگے، وے سالارے لشکر ایک گل دا جواب تے جاندیاں جاندیاں دے جا، کیا آ سارے گزرن والے نبینے نے جنہاں نے ساڑھے وال تکنا بھی گوارا نہیں کیتا ہے؟ سالارے لشکر کہن لگا، یہ میری بیٹی ہے، جان والے نبینے نہیں، انہاں نے قرآن دی ایت سن لئیے، انہاں نے قرآن سن لے آئے، کہن لگی وے اللہ والے آئے، او قرآن دی ایت جاندے سانو بھی ذرا سناندہ جانا ہے۔ امیر لشکر سالارے لشکر قرآن سناندہ جا رہے آئے، کل المؤمنین یغضوا من ابصارہم وَيَحْفَظُوا فُرُوجَهُمْ ذَلِكَ أَزْكَىٰ لَهُمْ إِنَّ اللَّهَ خَبِيرٌ بِمَا يَصْنَعُونَ۔ عورتاں عربی دان سن، عربی جانن والیاں سن، انہاں نے جدو قرآن سن لے آئے، کہن لگیاں ساریاں دیاں ساریاں کہن لگیاں، وے سالارے لشکر ہن ایویں خالی نہ جایا جے، سانوں بھی نال لے کے چلے جاؤ، تے نال پڑھ دیاں جا رہیاں نے، اشہد اللہ الہ، پڑھ لو آؤندا جتے اچھی پڑھ لو، لا الہ الا اللہ، ویکھ لو حیا ویکے تے اونا عیسائیاں دیاں بیٹیاں نے کلمہ پڑھ لے آئے، سبحان اللہ سبحان اللہ۔ اور یارو کیسے مقدرہ والے نے، کیسے رب والے نے، جیڑے حیادار لوگ ہویا کر دینے نے، اللہ ذوالجلال نو بڑے پیارے لگ دے جے، اللہ نو بڑے چنگے لگ دے نے۔ ایک ویلا او بھی آیا حضرت یوسف علیہ السلام نو، جدو زلیخا لے گئی نا ستوے کمرے دے اندر،
کہنے لگی ہائے تالک وے یوسف میرے والتے ذرا تک نہ نظر اٹھا کے میرے وال ویختے سینا میں حسن و جمال دے پہ کر میں وقت حکمران بادشاہ دیے جناب ویخ لو ملکہ مائے تے میں بڑی خوبصورت اکھاں اٹھا کے میرے وال طاقت سیئے تے جناب یوسف نظرہ نیمیاں پائیاں نے آندے نے معاذ اللہ یہ بی بی کے جدیاں گلہ کرن ڈئی ہیں میں تیرے حسن و جمال وال ویکھاں کہ رب دی جنت وال ویکھاں اے بی بی میں تیرے حسن وال ویکھاں کہ جنتیاں نعمتاں تے انعامات وال تک دا جاوائیں جناب یوسف کہہ رہے ہیں معاذ اللہ اوے آؤ نا مبارک مسجد دے اندر آؤن والے نوجوانوں آقا علیہ السلام فرماندے نے جس نوجوانوں یہ جناب معاشرے دے اندر کوئی عورت برائی دے دعوت دے دین دیئے تے یہ نوجوان آندائے حیاء دی وجہ تو شرم دے وجہ تو آندائے اتق اللہ اللہ کو لو ڈر جائے مینوں تے اپنے رب کو لو ڈر لگ دا جا رہے آئے میں اس معاملے والے پاسے نہیں آوانگا آقا علیہ السلام فرماندے نے جیڑا برائی تو بچ جاندہ ہے حیاء دے وجہ تو قیامت والے دن آقا علیہ السلام فرماندے نے اللہ اپنے عرش دا سایہ عطا فرما دیں گے اس حیاء والے نوجوان بندے نو اللہ اپنی رحمت نل جدن کوئی سایہ نہیں ہوئے گا اپنے عرش دا سایہ عطا فرما دیں گے اے آؤ نا نوجوانوں حیاء پیدا کر لو کمرہ بندے راتیاں تاریکیاں نے سمجھ دے ماں پہ نہیں ویندے میرے رشتہ دار نہیں ویندے میرے یار بیلی تے پینا پرا نہیں ویندے اے آؤ نا پیارے ہو جتھے کوئی نہیں ویندا عرش والا رب پہ ویندا آوے خلو پیارے یوسف علیہ السلام نے حالاں پتہ ہے وقت دا حکمران نہیں ویندا پہ آئے ایتھے میرے کوئی عزیز و اقارب نہیں ویکھ رہا ہے تے دعوت برائی بھی آپ دین ڈئی ہے وی ملکہ صاحب آئے کیڑا کسے نے پوچھنے اے دے باوجود کہہ رہنے معاذ اللہ پھر رب نے مول پتا کی پایا اللہ ذوالجلال نے جیل وچوں کڈ کے تے مصر دے تخت دا وارث بنا دیتا ہے سبحان اللہ اے آؤ نا پیارے ہو کیسے رب والے نے کیسے اللہ والے نے انج دے نوجوان بن جائیے انج دے حیاء والے بن جائیے انج دے حیاء دار بن جائیے نوجوان سمجھ دے کیڑا کو ویندہ پیا لیکن ایک بات یاد رکھے آجے ایک نا بزرگ نے حاجی صاحب نے وڈیرے بندے نے نوجوانوں کہنے لگے ہو نوجوان ایک گل دا جواب دے کیا باپ دے ویندیاں برائی کر لویں گا کہنے لگا بزرگوں کنج دیاں گلاں کرن ڈے جے میں ایڈا بے حیاء نہیں ہویا کہ میں باپ دے ویندیاں برائی کر لاں گناہ کر لویں بزرگ کہنے لگے ماں دے ویندیاں گناہ کر لویں گا کہنے لگا نا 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 میں گناہ نہیں کرانگا
بزرگ کہن لگے ہوئے نوجوان ایک گل دا جواب تے دینا کیا رب دی قدر زیادہ ہے کہ ماپیاں دی قدر زیادہ ہے؟ نوجوان کہن لگا بزرگو کیڑے بچیاں والے میرے کو سوال کرن ڈے جے کون نہیں جاندا ماپے کتھے نے تے عرش والا رب کتھے دے جوڑی کوئی نہیں مقابلہ ہی کوئی نہیں کنج دے سوالات کرن ڈے جے بزرگ کہن لگے جیڑی گل میں بتلانا چاہنا میں اگر ماپیاں دے ویندے آئے حیاء دی وجہ تو اینا دا حیاء کر دیا ہوئے آئے گناہ نہیں کر دائے تے رب دا تے اینا دا جوڑ بھی کوئی نہیں ہے تے رب دے ویندیاں گناہ کر لینا ہے رب دے ویندیاں غلطیاں کردہ جا رہے ہیں رب دے ویندیاں زنا کردہ نظر آ رہے ہیں تو تے ماپیا جنہ میں رب دا حیاء نہیں ہو کہتا ہے آوے خلبونا ہے جتھے کوئی نہیں ویندا عرش والا رب اوتھے بھی ویندے جا رہے ہیں اوے آؤ نا میرے بھائی خدا را حیاء والے بن جائیے اپنے اندر شرم و حیاء پیدا کر لئیے کیسے نصیبہ والے کیسے مقدرہ والے ہو لوگ جیڑے حیاء والے نے تے حیاء دار نے ایک ویلہ آیا نا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے گھر دے اندر بیٹھے نے تھوڑی دیر گزر دیئے جناب ابو بکر صدیق نے آ کے دروازہ کٹکھٹایا ہے تے آقا علیہ السلام دی پنڈلی تو نا کپڑا ہٹے آئے پیارے پیغمبر علیہ السلام اجازت دے دیں دینے آقا علیہ السلام اسے حالت دے اندر بیٹھے نے پنڈلی تو کپڑا ہٹے کجیا نہیں ہے جناب صدیق آ کے بہ جان دینے تھوڑی دیر گزری ہے جناب عمر آ کے بہ گیا نے اجے تھوڑی جی دیر اور گزر دیئے دروازہ کھٹکھٹایا گیا پتہ لگا جناب عثمان آ گیا نے آقا علیہ السلام جلدی دے نال سدھے ہو کے بہ جاندے نے پنڈلی مبارک ٹک لیندے نے کپڑا کر لیندے نے پھر اندر آندیاں اجازتاں ملدیاں نے گلاں باتاں ہوئیاں تینوں یار چلے گیا نے حضرت امی عائشہ رضی اللہ تعالی عنہ کو لا کے بہ جاندیاں نے عرض کر دیاں نے اللہ دے نبی جی میرے ابو بکر جی آئے نے اسے انداز دے اندر بیٹھے رہے ہو چاچو عمر آئے نے اسے انداز اندر بیٹھے رہے ہو عثمان آئے نے تے جلدی دے نال سدھے ہو کے بہ گیا جے گل کیے وجہ کیے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے اے پیاری عائشہ عثمان او عثمان جدے کولو آسمانہ دے فرشتے بھی حیاء کر دینے عثمان پیارے او عثمان جنہ کولو نورانی ملکہ بھی حیاء کر دینے جدے کولو فرشتے حیاء کر دینے میں رب دا نبی بھی او دے کولو حیاء کرنا میں اے پیاری عائشہ جے میں اسے حالت دے اندر بیٹھا رہندہ ہے جیڑے کاملئی پیارا عثمان آیا سی شاید حیاء دی وجہ تو گل نہ کر سکتا ہے اویخ لبونا حیاء دار لوگ کیڑے نے کیسی شرم و حیاء ہے اونا لوگاں دے اندر کیسے رب والے نے تے اللہ والے نے ایک ویلا او بھی ہے جناب موسیٰ علیہ السلام یہ جناب مصر تو نکلے نے لوگ دے چھوپ دے راہ جاندے راہ جاندے کچھ 7-8 دن تے راتاں گزر
گزر جاندیاں نے درختاں دے پتے کھا کھا کے گزارا کرن ڈے نے تے قرآن اعلان کردا جے اللہ فرماندے نے ولما ورد ماء مدین ولما ورد ماء مدین وجد علیہ امتا من الناس یسکون ووجد من دونهم امرأتین تزودان قال ما خطبكما قال ما خطبكما قالتا لا نسقي حتى يصدر الرعاء وابونا شيخ كبير جناب موسیٰ علیہ السلام جا رہے ہیں چل دے مدین دے علاقے دے اندر پہنچان دے نے ماجرہ بڑا عجیب تک دے جا رہے ہیں لوگ اپنے جانورانوں پانی پلان دے نے تے دو بیٹیاں دو نوجوان بچیاں نے اپنے جانورانوں علیحدہ کر کے کھلوتیاں نے تے جناب موسیٰ علیہ السلام اونا بچیاں دے کول چلے گیا نے اے میری او پہنو اے تے منو دسونا پہلی گل تے اے وے تو آنو اس جنگل دے اندر آنا نہیں سی چاہیے دا تو آڈے باپ نو آنا چاہیے دا سی چلو نہیں تے تو آڈا ویر آ جاندہ تے جے آئی گئیاں جے تے پھر جانورانو پانی کیوں نہیں جے پلاندیاں پئیاں سارے لوگ کی جانورانوں پانی پلان ڈیانے تے تسی اپنے جانورانوں پچھے کر کے روک کے کھلوتیاں جے فرمان دینے موسیٰ پوچھے آنی تسی اکلیاں کیوں مال چراون آئیاں تے پردے وچو رو کر بولیاں شعیب نبی دیاں جوائیاں وے اگے آمدہ سیے نال ساڈا باپ پیارا تے موسیٰ پوچھے ان کیوں نہیں آمدہ تو آڈا باپ پیارا وے باپ ساڈا ان بڑھا ہویا تے جسم وچ کمزوری اسی تو میں پہنا بکری چاریے اسی تو میں پہنا بکری چاریے تے ویر نہیں ساڈا کوئی جان دے ہونا جڑے اگے دکھی ہونے جدو کوئی بڑا آکے کو گل کر دائے چھوٹے پریشان ہو جایا کر دینے چھوٹے ادیاں کھچوان سو نکل جایا کر دینے کہاں لگیاں وے ساڑے آویرہ کیڑیاں گلنا ساڑے کو لو پوچھ بیٹھا ہے اللہ نے تے ویر سانو دیتا ہی کوئی نہیں ہے تے باپ وڈیرہ ہو گیا ہے کمر چک گئی ہے ساڑے ابو جان دے کولو اینا جنگلان دے اندر بکریاں چارن نہیں آیا جاندہ ہے مجبوریاں سانو جنگلان دے اندر بکریاں چارن لے آئیاں نے دعا کرے اگر اللہ کسے نو مجبور نہ کر دے وے آوے خلبونا ہے تے کہاں لگے میری او بی بی او پیانا ہے تے پھر پانی کیوں نہیں جے پلان ڈائیاں آندیاں نے کل علاقہ دشمن ساڑا کل علاقہ دشمن ساڑا پانی پینے نہیں دیندہ اس گل پاروں کے باپ ساڑا
इको रब दसेंदा वे वीरा साडे बाप दा गुनाह ए वे आंदा ला इलाहा बोलो जरा ला इलाहा इल्लल्लाह ए गुनाह है ते ए पानी पिला के टुर जांदे ने भाई व्यास साहब असी फिर बाद दे अंदर इन्हां दा बचिया खचिया पानी अपनियां बकरियां नु पिला के घर ले जानियां मैं खैर जनाब मूसा अलैहिस्सलातु वस्सलाम इन्हां बकरियां नु पानी पिला देंदे ने ते बच्चियां घर चलियां गईयां ने ते बाप है ना बाप है वेख लो कितना हयादार बाप है ते बाप ने वेख्या बेटियां जल्दी आ गईयां ने ते बकरियां नु हाथ मार देने ते परेशान जा हो जांदे ने कहन लगी है मेरी ओ बेटियो मैं परेशान जा हो गया मैं खैर ते है वे अज आ भी जल्दी गईयां जे ते जानवर भी अगे नालों ज्यादा रजे ने अगे लेट आउंदियां से ते जानवर भी अद्धे भुखे होया करदे सन गल की है वजह की है ते हयादार बेटियां ने जेड़ा जवाब देता है आबे ज़र न लिखन वाला है कहन लगियां अब्बू जी असी तुहाडी सफेद चादर नु दागदार नहीं होन देवांगियां ओए आओ ना मेरियो बेटियो मेरियो भैना अपने अंदर हया पैदा कर लो अब वेख लो सफेद चादर नु दाग लग जाए मापियां दा मुंह बाहर कढ़ना हराम हो जाया करदा है जवान भरावां दा मुआशरे दे अंदर जिंदगी गुजारना हराम हो जाया करदा है सफेद चादर नो दागदार न होंदे आज बेटियां कह लगियां अब्बू जी असी तुहाडी इज्जत दियां खैर खाम असी तुहाडी इज्जत नु नीलाम नहीं करांगियां एक नौजवान ऐसा रब वल्लों मिले आए ताकतवर भी बढ़ाए ते हयादार भी बढ़ाए आ वेख लो गैर बेटी दे अल्फाज ने आंदी है ताकतवर भी बढ़ाए ते हया वाला भी बढ़ाए बाप आंदा ओ किवें कहन लगियां अब्बू जी ओ जेड़ा बोका उस कल्ले नौजवान ने ओदे नाल पानी निकालिया पता लगा के ताकतवर बढ़ाए ते हया वाला ये दो नजर आया है जिन्नी देर साडे कोल रहा है गल्लां बातां कीतियां ने और जनाब साडियां बकरियां नो पानी पिलाया है बेटियां आंदियां ने अब्बू जी इन्ने वक्त दे अंदर उस नौजवान ने अख चुक के साडे वाल तकिया भी कोई नहीं है आज हया इंज दा हया अपने अंदर नौजवानों पैदा कर लवो मेरा ईमान है अल्लाह दुनिया आखिरत दे खजाने नाल माला माल फरमा देंगे अल्लाह दुनिया आखिरत दियां कामयाबियां अता फरमा देंगे ते बाप कहन लगा मेरी ओ बेटियो तुहाडे चो एक जनी जाए ना ते उस नौजवान नु जरा बुला के ते ले आओ ना मैं भी ओदे नाल मुलाकात करना चाहना मैं ए मेरी ओ बेटियो अज दी बहु बेटी नौजवान अगर बाजार चल दी है ते बाजार वाले ओदी टोर ते तबसरा करते नजर आउंदे ने अज दी बहु बेटी दुनियादार चल दी है लोग ओदे टोर दे अंदाज ते तबसरे करते जा रहे ने ओदे कपड़ियां ते तबसरे करते ने ओदे जमाल दे तबसरे करते नजर आ रहे ने ओदे हुसन दे तबसरे करते ने ऐ भी एक हयादार चलिए एदा चलना रब नू इना प्यारा लगा है अल्लाह ने रहिंदे दुनिया तक लई कुरान ही बना देता है
ویکھ لو کیسی حیا والی چلی ہے، اللہ نے دی ٹور دا قرآن بنا دیتا ہے۔ اللہ فرماندے نے فجاءتہ احداہما تمشی علی استحیاء قالت ان ابی یدعوک لیجزیک اجر ما سقیت لنا فلما جاءه وقص عليه القصص قال لا تخف نجوت من القوم الظالمين۔ ویکھ لو نہ آ رہی ہے انہاں لفظاں دا ترجمہ، ایک دعا تھی ٹر دی آئی اوپر طور شرم دے، وے باپ میرا تینو صد بلاوے تے دیوے اجر کرم دے، تساں چو پانی رج پلایا دیوے او مزدوری تے منہ تے پدر منہ تے پردہ لے کر شرمو بولیے سخن ضروری تے موسیٰ اجر نہ لینا چاہوے بھوک نے بہت ستایا، اگے لگ ٹری او بی بی تے موسیٰ مگر صدایا، بی بی اگے اگے جا رہی ہے، جناب موسیٰ علیہ السلام نے ویکھیا ہوا چل دیئے تے اس بچی دی پنڈلی تو کپڑا ہٹ دا نظر آیا، جناب موسیٰ کہنے لگے اے میری پہنا تو پیچھے پیچھے چل، تیرا اگے چلنا حیا دی وجہ تو مینوں وارا ہی نہیں کھاندا، تے انج کری بولی بھی نہ جدر جانا ہوئے گا وٹا پھاڑ کے اوتر نو سوٹ دئی مینوں پتہ لگ جائے گا اے رستے جانا ہے۔ جدو انج دے حیا والے ہو نا، اللہ دی قسم ہے اللہ قرآن ہی بنا دیں دینے، اللہ دنیا دے اندر بھی عزتاً المالا مال فرما دیں دینے، قیامت والے دن بھی آمینہ دے لال علیہ السلام دی قیادت دے اندر اللہ ذوالجلال جنت دا حقدار بنا دیں گے۔ اللہ دے حضور دعائے اللہ سانو سارے آنو کتاب و سنت انو سمجھ کے اے دیتے عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ سبحان ربک رب العزت اما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔